بسم اللہ الرحمن الرحیم اما بعد فإن احسن الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة اعوذ باللہ من الشیطان الرجیم من غمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان فمن شہد منکم الشہر فلیصم ومن کان مریضا او علی سفر فعدۃ من ایام اخر یرید اللہ بکم الیسر ولا یرید بکم العسر وَلِتُكْمِلُوا الْعِدَّةَ وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذاتی اقدس و اطہر و اعلی و بالا واسطے خاص ہے۔ اور درود و سلام انگنت لا تعداد بے شمار آقائے کائنات سید الاولین والآخرین امام المرسلین امام المجاہدین رسول الثقلین امام القبلتین سید الکونین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام سامعین محترم دوستو بزرگوں اور عزیز ساتھیوں، رمضان المبارک دی آمد ہے۔ ان قریب اے ماہ مبارک مہینہ میرے اور تہاڈے تے سایہ فگن ہون والے اے مہینہ بڑی شان والا ہے، بڑے مقام والا ہے۔ ایدی عظمت انج سمجھ لو کہ اے مہینہ اللہ تعالی دی طرفوں ایک مہمان مہینہ،
انسان دی فطرت ہے کہ جدوں انسان کول کوئی بھی مہمان آندا ہے وہ بندہ بیٹھ کے سوچدا ہے، حساب لگاندا ہے کہ جڑا مہمان آ رہے ہے او دے قریب اس مہمان دی کنی کو عزت ہے، پھر اس حساب دے نال او دا استقبال کر دے، انہوں مرحبا کہن دے، او دے واسطے انتظام کر دے، اور ایڈا وڈا اللہ دا مہمان ہے کہ اللہ پاک نے پوری کتاب قرآن پاک دے اندر کسے بھی مہینے دا نام لے کے تعریف نہیں کیتی۔ اگر قرآن پاک دے اندر اللہ پاک نے مہینے دا نام لے کے تعریف کیتی ہے تے او مہینہ رمضان دا مہینہ ہے۔ ایک کوئی مہینہ جدا نام لے کے تعریف کیتی اور ایک کوئی رات جدا نام لے کے تعریف کیتی۔ مہینہ رمضان دا ہے اور رات لیلۃ القدر دی ہے، اور لیلۃ القدر بھی رمضان وچ آندی۔ میرے محترم بھائیو، جڑا رمضان دا مہینہ ہے نا، اے اسلامی سال دا 9واں مہینہ ہے، تے توانوں پتہ ہے 9واں مہینہ ماں دے نزدیک، والدہ دے نزدیک بڑا اہم مہینہ ہوندا ہے۔ جی میں ماں دے نزدیک 9واں مہینہ بڑا اہم ہوندے، اسی طرح اہل ایمان دے نزدیک 9واں مہینہ رمضان والا بڑا اہم ہوندا ہے۔ اور جی میں 9ویں مہینے دے اندر اللہ پاک ماں دی گود اندر ایک لال ڈال دیندے نے، ایویں اس 9ویں رمضان والے مہینے دے اندر اللہ پاک اہل ایمان دی گود اندر جنت دے ٹکٹ ڈال دیندے نے۔ جی میں 9ویں مہینے دے اینڈ تے اللہ پاک ماں نو خوشی وکھاندے نے، ایویں اسلامی 9ویں مہینے دے اینڈ تے اللہ پاک نے اہل ایمان واسطے عید والی خوشی رکھی، اور ایک خوشی چھوٹی نہیں ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جدوں لوگ عید پڑھن واسطے آندے نے، اللہ پاک فرماندے نے، اے میرے فرشتیو تسی گواہ ہو جاؤ، آج جننے بھی قیام و سیام دے پابند بندے آئے بیٹھے نے، میں ساریاں نو جنت دے چھڑی۔ اتنا عظیم المرتبت مہینہ ہے، اتنا مقام والا اور شان والا مہینہ۔ رمضان المبارک تو چند دن پہلے نبی پاک علیہ السلام نے صحابہ کرام نو جمع کیتے،
صحابہ نو جمع کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ گل سنو قد ازلکم شہر عظیم ان قریب تواڈے تے ایک مہینہ سایہ فگن ہون والا ہے او مہینہ بڑا عظیم مہینہ ہے او مہینہ بڑی شان والا مہینہ ہے بڑے مقام والا مہینہ ہے آئیے غور کیجئے توجہ کیجئے رمضان المبارک دا مہینہ کس قدر عظمت اور شان والا ہے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ تعالیٰ دا قرآن بیان کر دے دوسرا سپارہ سورۃ البقرہ آیت نمبر 185 فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان فمن شہد منکم الشہر فلیصم ومن کان مریضا او علی سفر فعدۃ من ایام اخر یرید اللہ بکم الیسر فلا یرید بکم العسر ولتکملوا العدة ولتكبروا الله على ما هداكم وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ فرمایا اے او مہینہ او بچیاں نو بٹھاؤ پچھلا ساتھی آپ بچیاں نو نا انہوں نے کی کھیل بنائی انہوں نے صحیح طرح بٹھاؤ بچیاں نو فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن اے او مہینہ ہے جس مہینے دے اندر قرآن نازل ہویا گئے رب رحمان دا کلام نازل ہویا گئے کلا قرآن نہیں نازل ہویا ہے مفسرین فرمان دینے اللہ پاک نے جنیاوی کتابہ نازل کیتیا نے اور رمضان دے مہینے دے اندر نازل کیتیا نے تورات آئیے رمضان دے مہینے اندر آئیے انجیل آئیے رمضان دے مہینے دے اندر آئیے زبور آئیے رمضان دے مہینے دے اندر آئیے الواح موسیٰ دا نزول ہویا گئے رمضان دے اندر ہویا گئے صحفی ابراہیم دا نزول ہویا گئے رمضان دے اندر ہویا گئے اللہ پاک نے 313 صحیفے نازل فرمائے رمضان المبارک دے اندر نازل فرمائے سب تو وڈی گل اے وے سب تو فضیلت والی گل اے وے جدوں دے نبی پاک علیہ الصلوۃ والسلام اس دنیا تو تشریف لے کر چلے گئے نے اس تو بعد
بعد حضرت جبریل علیہ السلام دا آنا بند ہو گیا ہے، کیونکہ حضرت جبریل علیہ السلام دی ڈیوٹی اللہ دے نبیاں وال پیغام لے کے آنا ہے، اللہ دے نبیاں وال وحی لے کے آنا ہے، کیونکہ نبیاں دا سلسلہ مک گیا ہے تے حضرت جبریل دا آنا بھی ختم ہو گیا ہے۔ لیکن رمضان المبارک نو اللہ پاک نے انی شان عطا فرمائی ہے، رمضان المبارک دے مہینیاں دے اندر اللہ پاک دا اے نوری ملائکہ دا سردار فرشتہ ہے حضرت جبریل علیہ السلام آندے نے اللہ دی زمین تے آندے نے، تسی کہو گے نبی تے ہے کوئی نہیں، حضرت جبریل کا دے واسطے آندے نے، جدو نبی ہوندے سن او تو اللہ دا فرشتہ وحی لے کے آندا سی، جدو نبی ہوندے سن او تو حضرت جبریل پیغام لے کے آندے سن، ہون نبی نہیں نے، ہون رمضان اندر جبریل مومن علیہ السلام لے کے آندا ہے، ہون رمضان اندر مومن علیہ حضرت جبریل سلام لے کے آندا ہے۔ اللہ اکبر، اللہ فرمایا تنزل الملائکۃ والروح فیہا بِإِذْنِ رَبِّهِم مِّن كُلِّ أَمْرٍ سلام۔ اللہ اکبر، اللہ جی میں اے مہینہ عظمتاں والا ہے، جی میں اے مہینہ شانہ والا ہے، اے مہینہ برکتاں والا ہے، اے مہینہ رحمتاں والا ہے، جی میں اے مہینہ عظیم گئے وے مہینہ مبارک گئے۔ سنن نسائیم دی روایت گئے، نبی پاک علیہ السلام فرماتے نے اتاکم رمضان شہر مبارک، اے جڑا رمضان دا مہینہ برکتہ والا مہینہ اے مبارک مہینہ گئے۔ اللہ اکبر، اللہ نبی پاک علیہ السلام فرماندے نے تو فتح فیہ ابواب الجنہ وتغلق فیہ ابواب جہنم۔ جدو رمضان دا مہینہ شروع ہو جاندہ ہے، اللہ پاک جنت دے دروازے کھول چھٹ دینے، جدو رمضان دا مہینہ شروع ہو جاندہ ہے، اللہ پاک جہنم دے دروازے بند کر چھٹ دینے اور شیاطین نو جکڑ دینے۔ اللہ اکبر، اللہ نہیں سمجھائی ذرا ہو رگے چلیے روایت صحیح ترغیب و ترغیب اندر گئے۔ امام البانی رحمت اللہ علیہ نے اس حدیث نو صحیح قرار دیتا ہے، بڑی مٹی حدیث ہے، بڑی پیاری حدیث ہے، ایمان نو تازہ کرن والی حدیث ہے۔ تسی آیت سنیے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، آمین جدی تنو حدیث بھی سناوا ہے۔ نبی پاک علیہ السلام فرماتے نے ان اللہ و ملائکتہ یصلون علی المتسخرین، علی المتسخرین۔ جدوں بندے سیری پہ کر دے گندے نے آسمان تو اللہ پاک اپنے روزے دار بندیاں دے درجات بلند کر دے گندے نے۔ تو
तुसी सैरी करदे हुंदे हो उधर तुहाडे दर्जे बुलंद हुंदे पे ने ते अल्लाह दे फरिश्ते भी तुहाडे वास्ते दुआवां करदे पे ने अल्लाह अकबर अल्लाह नहीं समझ आई आ जरा और अगे चलिए मेरे और तुहाडे पीरो मुर्शिद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल एक उम्मे सिनान नामी औरत आईए आ करके अर्ज कर दिए सोने आए मेरा दिल करदा सी मैं चाहती सा तुहाडे नाल रल के बैतुल्ला दे अंदर जांदी लेकिन मैं जा नहीं सकी ते हुण की करां नबी पाक अलैहिस्सलातो सलाम ने फरमाया बीबी हुण इंज करी रमजानुल मुबारक दे महीने दे अंदर उमरा कर लवी अल्लाह तेनू हज दे बराबर सवाब अता फरमा देंगे अगली हदीस बड़ी प्यारी है वैसे ते हदीसां सारियां बड़ियां प्यारियां ने लेकिन आ हदीस सुन के तेरा ईमान ताजा ना होवे फिर मुकद्दरा विच कोई फर्क है अल्लाह को अकबर अल्लाह सहीहुल बुखारी है 1863 नंबर हदीस है मेरे पैगंबर दा फरमान है नबी पाक अलैहिस्सलातो वस्सलाम फरमांदे ने जेड़ा बंदा रमजानुल मुबारक दे अंदर उमरा अदा कर लेंदा है ओ इंजिए अल्लाह पाक ओनू इंज सवाब अता कर छड़ देने जिवें ओने मैं मुहम्मदुर रसूलुल्लाह नाल रल के हज कर लिया है जिवें ओने नबी पाक अलैहिस्सलातो वस्सलाम नाल रल के हज कर लिया है अल्लाह को अकबर अल्लाह कितना बड़ा मुकाम है कितना बड़ा शान है कितनी बड़ी रिफत है कितना इख्तराम है इस रमजान दे महीने दा खालिक़े कायनात दा कुरान सुनिए फरमाया शहरो रमजान अल्लज़ी उन्ज़िला फ़ीहिल कुरान हुदल लिन्नासि व बय्यिनातिम मिनल हुदा वल फुरक़ान फमन शहिद मिनकुमुश्शहर फलयसुम वमन कान मरीज़न औ अला सफ़रिन फ़इद्दतुम मिन अय्यामिन उख़र युरीदुल्लाहु बिकुमुल युस्रा वला युरीदु बिकुमुल उसर वलितुकमिलुल इद्दत वलितुकब्बिरुल्लाह अला मा हदाकुम वलअल्लकुम तशकुरून फरमाया ए महीना रमजानुल मुबारक दा महीना रमजान भी हिदायत दा जरिया है कुरान भी हिदायत दा जरिया है रमजान भी फर्क करने वाला है कुरान भी फर्क करने वाला है तुसी आखोगे रमजान दा महीना हिदायत वाला किवें बनदा है बड़े बड़े बंदे जिदे ने जेड़े रमजान अंदर दाढ़ी रख लेंदे
نے بعد دے اندر کدی بھی داڑھی نہیں کٹواندے بڑے بڑے بندے جدے بھی نے جڑے رمضان اندر گانیاں تو توبہ کر لیندے نے بعد دے اندر کدی بھی گانیاں دے نیڑے تک نہیں جاندے بڑے بڑے بندے جدے نے جڑے رمضان اندر نمازاں شروع کر دیندے نے بعد دے اندر نماز کدی بھی نہیں چھاڑ دے اللہ اکبر اللہ رمضان جھوٹے اور سچیاں وچ فرق کرنے والا ہے قرآن جھوٹ اور سچ وچ فرق کرنے والا ہے رمضان دسدا ہے جھوٹے کیڑے نے سچے کیڑے نے اور قرآن دسدا ہے جھوٹ کیا ہے اور سچ کیا ہے رمضان دا مہینہ شروع ہوندا ہے جڑے مومن بندے نے روزے دار بندے نے او مسجد اندروں لبدے نے سچے بندے مسجد اندروں لبدے نے تے جھوٹے بندے کناتاں وچوں لبدے نے سچے بندے مسجد اندر بیٹھے ہوندے نے جھوٹے بندے ہوٹلاں وچ وڑ کے بیٹھے ہوئے نے چاواں پہ پیندے نے گانے پہ کھاندے نے اللہ اکبر اللہ کئی بزرگ نا رمضان المبارک دے اندر کئی لوگ پریشان ہو جاندے نے اسی شوگر دے مریض ہاں فلاں فلاں بیماری ہے تے روزے بھی آ گئے تے کی بنے گا تے یقین جانو اللہ جاندہ ہے تسی بھی تجربہ کیتا ہوئے گا کہ اے رمضان دا مہینہ ان دے اندر برکت ہی نہیں ہے پہلے بندہ ڈاواں ڈول ہوندہ ہے مریض بندہ تے او جدوں روزہ رکھ لیندہ ہے او بھی صحت مند ہو جاندہ ہے روزہ رکھ کے بیمار بندہ بھی ٹھیک ہو جاندہ ہے اس واسطے پریشان نہ ہویا کرو ٹینشن نہ لیا کرو روزہ رکھیں گے تے کی ہوئے گا روزہ رکھ کے تے ویکھو بیمارو بزرگو بابا جی روزہ رکھ کے تے ویکھو ود تو ود کی ہوئے گا تو روزہ رکھے سارنوں پیڑ ہو جائے گی ود تو ود تیرا دل کبران لگ جائے گا واد تو واد تینوں بھوک لگ جائے گی واد تو واد کی ہوئے گا تو مر جائیں گا یہی ہوئے گا نا واد تو واد کی ہوئے گا تو مر جائیں گا تو فیصل آباد اندر روزہ تو فیصل آباد اندر رکھے آئے تے افطاری جنت وچ ہو جاویں گی اگر تم مر گیا انج سمجھ لو انج کہہ لو تو ساری بیگم نال کیتی ہے اگر تم مر گیا فوت ہو گیا تے افطاری جنت دیا حورا نال ہو جائے گی اللہ اکبر اللہ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان کتنا پیارا مہینہ کسے صاحب نے بڑی پیاری ترجمانی کی تھی اے مہمان مہینہ مہمان رب دا مہینہ یارو مہمان رب دا اے جڑا آ رہے ہیں ایک دو دنہ دے بعد مہمان رب دا مہینہ یارو بخشش دا اعلی خزینہ یارو لٹ لو بغارا رمضان آیا رمضان آیا سیری دا تحفہ لے کر آیا سحری دا تحفہ لے کر آیا اور روزے دا سب لئی ہے پیغام لایا لٹ لو بغارا
رمضان آیا رمضان آیا دعا کریے ہو مہینہ کی ہووے اگلا جملہ سن کے تڑپ جائے دعا کریے ہو دعا کریے ہو مہینہ کی ہووے او مکہ بھی ہووے مدینہ بھی ہووے دعا کریے ہو مہینہ کی ہووے مکہ بھی ہووے مدینہ بھی ہووے لٹ لو بغارا رمضان آیا رمضان آیا افطاری دے ویلے زمزم کھجورا افطاری دے ویلے زمزم کھجورا او جنت چ ملسن سونی اغورا لٹ لو بغارا رمضان آیا رمضان آیا اللہ اکبر اللہ میری اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے پاک تے نازل ہون والا قرآن اس مہینے دے اندر کی کرنا ہے روزہ رکھنا ہے کائنات دے لوگو جی میں رمضان شان والا ہے ایویں روزہ بھی شان والا ہے جی میں رمضان مقام والا ہے ایویں روزہ بھی مقام والا ہے فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون فرمایا اے ایماندارو اسی تو آٹے تے روزیاں نو فرض کر دیتا گئے جویں پہلیاں قومت فرض کر دیتا سی ہر نبی دی امت تے روزہ فرض سی ہر قوم دے لوگاں تے روزہ فرض سی تو آٹے تے روزہ 2 ہجری دے اندر فرض کیتا گیا گئے نبی پاک علیہ السلام ہجرت دے 2 سال بعد مدینہ منورہ دے اندر نے اللہ پاک نے روزیاں دی فرضیت دا حکم نازل فرما دیتا ہے اور روزیاں دا مقصد کیا ہے روزیاں دا مطلب کیا ہے روزیاں دی غرض و غایت کیا ہے روزیاں دا معنی کیا ہے فرمایا لعلکم تتقون تاکہ میں اور تسی متقی بن جائیے پرہیزگار بن جائیے تقوی والے بن جائیے تقوی دا معنی کیا ہے جویں کھانا پینا چھڑے آئے ایویں گالیاں نکالنیاں بھی چھڑ دئیے جویں کھانا پینا چھڑے آئے ایویں گناہ بھی چھڑ دئیے جویں کھانا پینا چھڑے آئے ایویں اللہ دیاں غرام کردہ چیزاں بھی چھڑ دئیے جویں کھانا پینا چھڑے آئے ایویں ظلم تے زیادتی بھی چھڑ دئیے سب تو بڑا مقصد تقوی ہے تاکہ میں اور تسی متقی پرہیزگار بن جائیے روزے دا دوسرا مقصد ہے اللہ کو اکبر اللہ ہے تاکہ تو بھوکا رویں تے تینوں بھوکے یاد آ جانے روزہ رکھ کے تینوں غریب بندے یاد آ جانے تو روزہ رکھے آگوے
گرمی دا سخت موسم ہووے تے شدت دی تینوں پیاس لگی ہووے تے بھوک لگی ہووے دوپہر دا ٹائم ہووے او تو سوچیا کر او غریب بندے جنہاں دے گھر اندر کھانا موجود نہیں جنہاں دے بچے بھوک نال بلک دے پئے نے اللہ انہاں دا بھی احساس کریا کر کچھ ماڑے برا ہوندے نے کچھ پرا دولت مند ہوندے نے او تگڑیو پراؤ ماڑیاں پراواں دا خیال رکھیا کرو اللہ کو اکبر اللہ تواڈے نال تے لوگ گلاں نہیں کر دے ساڈے نال لوگ بڑیاں بڑیاں گلاں کر دے نے اللہ جاندا ہے اے جڑا دور جا رہے ہے اے جڑا وقت جا رہے ہے ماڑے بندیاں دیاں کمراں ٹوٹ گئیاں نے غریب بندے غربتاں دی وجہ تو مر چکے نے ایک نوجوان نے مینوں گل سنائی ہے جڑا پچھلا رمضان دا مہینہ گزریا ہے ایک گھر دے اندر بیٹیاں ہی بیٹیاں نے تے بیٹا کوئی نہیں اور نہ بیٹیاں نے پہلے دن بھی افطاری پانی نال کیتی ہے اور نہ بچیاں نے دوسرے دن بھی افطاری پانی نال کیتی ہے تے باپ تیسرے دن اے ارادہ کر لیندا ہے اے قصد کر لیندا ہے باپ کہندا نہیں میریوں بیٹیوں میریوں بچیوں آج جنی مرضی دور جانا پوے میں جاواں گا آج مینوں جنی دیر مزدوری کرنی پوے میں کراں گا میں کچھ نہ کچھ ضرور تواڈے واسطے لے کے آواں گا تے باپ نکل جاندا ہے بیچارہ شام تک مزدوری لبدا پھردا ہے مزدوری لبدی کوئی نہیں تے خالی ہاتھ شام نو واپس آ جاندا ہے باپ ایتھے بیٹھا روئی جاندا ہے بچیاں اوتے بیٹھیاں روئی جاندیاں نے ایک چھوٹی جی بچی نے اپنے ابو نو روندیاں ویکھیا تے گولا کر کے کہندی ہے ابو جان نہ روو اج بھی اسی افطاری پانی نل کر لواں گیا نہ روو اج بھی اسی روزہ پانی نل کھول لواں گیا اور مینوں دسنا کی فائدہ تیرے جام شیری دا کی فائدہ تیرے شربت سندل دا تو جدوں افطاری کرنا ہے تیرے سامنے جام شیری بھی پیا ہوندا ہے شربت سندل بھی پیا ہوندا ہے دودھ سوڈا بھی پیا ہوندا ہے طرح طرح دیاں نعمتاں پیا ہوندیاں نے او ایک پانی پی لیا کر تے ایک غریب دے گھر اندر پہنچا دیا کر اللہ دی قسم دے کے میں تینوں کہنا وا اگر روزے دار غریب بندے نو تو پانی میٹھا پلا دیویں گا قیامت دے دن اللہ تینوں سونے دے گدوں غوزے کو سردا پانی پلا چھڈن گے اللہ کو اکبر ہے اللہ اس واسطے روزہ ایوی دسدا ہے کہ بھوکیاں دا خیال رکھنا گئے ماڑیاں دا خیال رکھنا گئے اللہ کو اکبر ہے اللہ حضرت سیدنا یوسف علیہ السلام اللہ دے بڑے برگزیدہ پیغمبر نے اللہ دے بڑے چنیدہ پیغمبر نے اللہ دے بڑے پیارے پیغمبر نے اللہ دے بڑے پرہیزگار پیغمبر نے اللہ دے بڑے لاڈلے پیغمبر نے اللہ دے بڑے قریبی پیغمبر نے نسل در نسل انبیاء دی لڑیے باپ بھی نبی دادا بھی نبی پردادا بھی نبی حضرت یوسف علیہ السلام منصب حکومت آئے نے خلافت آئے نے حکمران بنے نے
نے حکومت دی سیٹ سنبھالیے حضرت یوسف علیہ السلام روزے رکھی جاندے نے حضرت یوسف علیہ السلام نے روزے رکھنے شروع کر دیتے نے کسے پوچھیا یوسف جی تسی حکمران بنے ہو تے روزے کیوں رکھی جاندے ہو حضرت یوسف علیہ السلام فرماندے نے میں روزہ تاں رکھیا ہے تاکہ مینوں غریب یاد آ جاون میں روزہ تاں رکھیا ہے میں روزہ رکھیا ہے مینوں بھوک لگے گی مینوں بھوکے یاد آ جان گے او جتے وزیر اعظم راج کے کھاندا ہووے انہوں کیویں پتہ چل سکتا ہے غریب دی غربت دا انہوں کیویں احساس ہو سکتا ہے بھوکے دی بھوک دا کیویں احساس ہو سکتا ہے وقت دے حاکم نو چاہیے کہ روزہ رکھیا کرے تاکہ غریب دی غربت دا انہوں احساس ہووے تاکہ بھوکیاں دی بھوک دا انہوں احساس ہووے اللہ اکبر اللہ خالق کائنات دا قرآن سنیے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان فرمایا روزے دار واسطے اللہ پاک نے دو خوشیاں رکھیا نے ایک خوشی ادوں ہوندی ہے جدوں روزے دار افطاری دے وقت روزہ افطار کرن لگتا ہے اور دوسری خوشی ادوں ہوئے گی جدوں قیامت دے دن رب رحمان نال ملاقات کرے گا سبحان اللہ فرمایا الصوم جنہ روزہ ایک ڈھال ہے جس طرح میدان جنگ دے موقع تے زیرہ لوہے دی ڈھال پہنی جاندی سی تاکہ دشمن دے تیر تو بندہ بچ جائے اسی طرح جن نے روزہ رکھ لیا ہے سمجھ لو نے ڈھال پہن لئیے اللہ پاک انہوں گناہاں تو محفوظ فرما دے اور صحیح البخاری دی روایت سب تو وڈا فائدہ روزے دا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ جس بندے نے ایمان دی حالت دے اندر اور ثواب دی نیت دے نال محض اللہ دی رضا دی خاطر روزہ رکھے ہے غفر له ما تقدم من ذنبہ اللہ پاک او دے زندگی دے پچھلے سارے گناہاں نو معاف کر چھڑ دے فرمایا من قام رمضان جڑا رمضان المبارک دا قیام کر دے قیام اللیل کر دے تراویحاں پڑھ دے او دے بھی پچھلے سارے گناہاں نو اللہ پاک معاف فرما دیندے نے اور فرمایا من قام لیلۃ القدر جڑا لیلۃ القدر دا قیام کر دے اللہ او دے بھی پچھلے گناہاں نو معاف فرما دیندے آئیے غور کیجئے توجہ کیجئے روایت ابن حبان اندر ہے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رمضان دا مہینہ آن والا ان گاج واج کے ہوشیار ہو جاؤ بیدار ہو جاؤ گاج واج کے درود پڑھو پتہ چلے رمضان دا قدر کرن والے احترام کرن والے بیٹھے نے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ فرماندے نے الصوم لی وانا اجزی بہی جڑا بندہ صحیح طریقے دے نال روزہ رکھ لیندا گئے اللہ پاک نو انام پیارا لگدا گئے دسوئے والے آئے فیصلہ بادی آئے تیرا ایمان تازہ نہ ہو
ہووے تے پھر آکھی لیکن توجہ چاہی دیئے مکمل اللہ فرمان دینے انہیں روزہ میرے واسطے رکھے آگئے انہوں اجر بھی میں خود عطا کرانگا انہوں ثواب بھی میں عطا کرانگا انہوں نیکیاں بھی میں عطا کرانگا محدثین نے اس حدیث دے 3 معنی لکھے نے پہلا معنی ہے اللہ پاک نے فرشتیاں دیاں ڈیوٹیاں لگائیاں نے بندیاں دا اجر فرشتے لکھ دینے بندہ بیت اللہ اندر نماز پڑھے فرشتے 1 لاکھ لکھ لیندے نے بندہ مسجد نبوی اندر نماز پڑھے فرشتے 1000 لکھ لیندے نے بندہ بیت المقدس مسجد اقصی دے اندر نماز پڑھے فرشتے 250 نمازاں لکھ لیندے نے بندہ اس مرکزی مسجد دے اندر نماز پڑھے فرشتے 27 نمازاں لکھ لیندے نے جدو افطاری دا ٹائم ہوندہ گئے روزے دار روزہ کھول لیندہ گئے فرشتے قلم پکڑ کے بیٹھ جاندے نے اللہ سونے ایدہ اجر کنہ کو لکھنا ہے روزے دا اللہ ایدہ ثواب کنہ کو لکھنا ہے روزے دا اللہ فرماندے نے فرشتے ہو تسی پرا ہو جاؤ تو اڈے واسطی گال نہیں ہے کنہ کو اجر ہے کنہ کو ثواب ہے تسی پرے ہو جاؤ انہیں روزہ میرے واسطے رکھے آئے انہوں اجر میں خود دینا ہے انہیں روزہ میرے واسطے رکھے آگئے انہوں اجر بھی میں عطا کرانگا انہوں ثواب بھی میں عطا کرانگا ایک معنی ہو گیا تے دوسرا معنی ہے وَأَنَا عَجْزِي بِهِ حضرت امام بغوی رحمت اللہ علیہ شعب الایمان دے اندر لکھ دینے حضرت سفیان بن عیینہ رحمت اللہ علیہ دا قول گئے قیامت دا دن ہوئے گا اللہ پاک دی عدالت دے اندر بندے نو لے آندہ جائے گا بندے دیا نیکیاں دا ٹیر لگ جائے گا ادھر بندے کھڑے نے ادھر بندے کھڑے نے ایک بندہ کی گال لائے انہیں دنیا تے میں نو گالیاں کڑیاں سانے اللہ فرمان گی انیاں نیکیاں لے جائے دوسرا کے گالا سونے آئے انہیں میں نو مندہ بولے عزی اللہ فرمان گی انیاں نیکیاں لے جائے ایک غور بندہ آئے گا آکے گالا سونے آئے انہیں میرا حق کھاتا سی اللہ فرمان گی انیاں نیکیاں لے جائے ایک بندہ کے گالا انہیں میری دکان مکان پلاٹتے قبضہ کیتا سی اللہ فرمان گی انیاں نیکیاں لے جائے دیا نیکیاں دے اندروں ایک روزے والی نیکی رہ جائے گی تے بندے اجے کھڑے نے بندہ کے گالا سونے انہیں میرے تے ظلم کیتا گئے ایدہ اے روزے والی نیکی چوک کے میں نو دے چھڑو اللہ فرمان گے نہیں میں تو انو اپنی رحمت نال خوش کر چھڑاں پر اپنے بندے دا روزے والا جر کسی نو نہیں دینا ہے الصوم لی وانا عجزی بی الصوم لی حدیث ویکھو کنی پیاری الصوم لی اللہ فرما رہے نے الصوم لی وانا عجزی بی انہیں روزہ میرے واسطے رکھے آگئے انہوں اجر بھی میں عطا کرانگا اللہ کو اکبر تیسرا مانا ہے وانا عجزی بھی انہوں اجر بھی میں عطا کرانگا قیامت دا دن ہوئے گا تڑپ جایا جے تیجا مانا مقدسین دا سن کے فرمایا قیامت دا دن ہوئے گا جنتی جنت دے اندر چلے جانگے اللہ پاک سب تو پہلے اپنے چہرے دا دیدار روزے دارانو کروانگے
سب تو پہلے کنا پیارا مانا ہے اللہ پاک سب تو پہلے اپنے مکھڑے دا اپنے چہرہ پرانوار دا اللہ دیدار کروان گے تے روزے دارانو کروان گے اللہ کو اکبر اللہ دعا کرو اللہ مینوں تانوں نصیب فرما دے وے اللہ مینوں تانوں انہاں خوش نصیباں اندر شامل فرما دے وے خالق کائنات دا قرآن سنیے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان کائنات دے لوگو اے مہمان آ رہا ہے جویں کوئی ساڈا مہمان آنا ہوئے اسی گھر دی صفائی کرنے ستھرائی کرنے اسی سامان لے آ کے پہلے رکھ لینے اسی گڈیاں دا انتظام کر لینے پیسیاں دا انتظام کر لینے اللہ دی قسم آ جڑا مہمان آ رہے ہیں اے سب تو وڈا مہمان ہے اے مہمان اپنے نال مغفرت لے کے آیا ہے اے مہمان اپنے نال جنت لے کے آیا ہے اے مہمان رحمت لے کے آیا ہے اے مہمان برکت لے کے آیا ہے اے دے احترام واسطے تیاریاں کر لو اے دے احترام واسطے اپنیاں مصروفیتاں کام کر لو اے دے انتظام واسطے اپنے موبائلاں نو بند کر لو اے دے احترام واسطے مکمل تیاریاں کر لو اے مہینہ ورکشاپ والا مہینہ ہے اے مہینہ تربیت والا مہینہ ہے اے مہینہ ایک ٹریننگ والا مہینہ ہے اس مہینے دے اندر اپنے آپ نو داخل کر لے مکمل طور تے فرما بردار بن جا مکمل طور تے اس مہینے دے اندر داخل ہو جا ادھروں مہینہ مکمل ہوئے گا ادھروں تیرے گناہ معاف ہو جان گے ادھروں مہینہ مکمل ہوئے گا تے ادھروں تیری ٹیوننگ بالکل مکمل طور تے ہو جائے گی اس واسطے میرے محترم بھائیو رمضان المبارک دا مہینہ اے مقدرہ والے ہو تسی بھاگاں والے ہو تو آڈے لکی نمبر نے کہ اللہ پاک نے تو آڈی زندگی دی اندر دوبارہ پھر اے رمضان المبارک دا مہینہ لے اندر وگرنہ تسی نظر دھراؤ کئی ایسے بزرگ نے جڑے آج نظر نہیں آ رہے انہوں نے پچھلا رمضان ساڑھے نال گزارے ہے جس طرح بابا جی بڑے پیارے بزرگ محترم جناب محمد اشرف ندیم صاحب رحمت اللہ علیہ آج نظر نہیں آ رہے اسی طرح کئی بزرگ کئی ساتھی کئی نوجوان اللہ پاک ساریاں دی مغفرت فرمائے اللہ پاک سنو زیادہ تو زیادہ اپنے مہمان دا احترام کرن دی قدر کرن دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین